حضرت محمد صاحب، اپنی زندگی دے وچ تسیں کدے نہ کدے ایہہ نام تاں ضرور سنیا ہووے گا۔ ایہہ اوہ شخص دا نام ہے جس نے 7ویں صدی دے وچ اک اجیہے دھرم دی شروعات کیتی سی جیہڑا اج تقریباً ساری دنیا دے وچ پھیل چکیا ہے۔ اینا ہی نہیں، اج دے سمیں ایہہ دھرم دوجا دنیا دا سب توں زیادہ منیا جان والا دھرم بن چکیا ہے تے آؤن والے 10 توں 20 سالاں دے وچ ایہہ دھرم دنیا دا سب توں وڈا دھرم بن کے ابھرے گا۔ ہاں جی، تسیں بالکل ٹھیک سمجھ رہے ہو، اسیں گل کر رہے ہاں اسلام دھرم دی۔ اسلام دھرم نوں ایتھے تک پہنچاؤن والے ہن جی پیغمبر حضرت محمد صاحب۔ حضرت محمد صاحب نے اسلام دھرم دی شروعات کیتی سی، پر کی تسیں جاندے ہو کہ حضرت محمد صاحب کون سن؟ حضرت محمد صاحب دا جیون تے اسلام دھرم دی شروعات کتھے، کدوں اتے کیویں ہوئی سی؟ ایہہ ساریاں چیزاں جانن لئی جڑے رہو میرے نال۔ میں تہاڈا ہوسٹ جسپریت سنگھ تے تسیں دیکھ رہے ہو جھوٹ ٹی وی۔ آپ کی ایک ویڈیو بھی دیکھی میں نے، جس کے اندر آپ نے پنجہ صاحب کا پورا دکھایا، تو اس کی کیا سٹوری ہے؟ جیسے بہت سی باتیں سکھ ازم کے ساتھ بہت غلط وابستہ ہم نے کی ہوئی ہیں، یا خود سکھوں نے کی ہوئی ہیں کسی بھی طریقے سے، پنجہ صاحب کے ساتھ بھی ایسے ہی ہے۔ پنجہ صاحب کے بارے میں ایک واقعہ مشہور ہے کہ بابا جی بھائی مردانہ کے ساتھ حسن ابدال رکے ہوئے تھے۔ انہوں نے، بھائی مردانہ کو بہت سخت پیاس لگی تو انہوں نے کہا، اوپر جاؤ، اوپر ایک بزرگ ہیں، وہاں سے پانی لے آؤ۔ تو وہ بھائی مردانہ اوپر گئے، اوپر ولی قندھاری تھے۔ ولی قندھاری سے انہوں نے کہا کہ مجھے پانی چاہیے، تو انہوں نے ٹانٹ کیا کہ بابا جی کتنے پہنچے ہوئے ہیں تو وہ تمہیں پانی نہیں دے سکتے۔ بابا جی طیش میں آ گئے، انہوں نے آ کے چھڑی ماری زمین پہ اور وہ چشمہ پھوٹ پڑا۔ لیکن ولی قندھاری کے پاس پانی خشک ہونا شروع ہو گیا، جس پہ ولی قندھاری کو غصہ آیا اور انہوں نے ایک پتھر بابا جی کی طرف لڑھکا دیا۔ وہ پتھر بابا جی نے اپنے ہاتھ سے روکا تو وہ پنجے کا نشان پتھر پہ چھپ گیا، جو کہ نشان اب تک چھپا ہوا ہے۔ اچھا۔ اب اس میں بات یہ ہے کہ ولی قندھاری جو ہیں، بابا جی تو 1469 میں پیدا ہوئے اور بھائی مردانہ 1449 میں پیدا ہوئے، اور ولی قندھاری جو ہیں وہ 1447 میں فوت ہو چکے تھے۔ اچھا۔ اب وہ اگر آپ جا کے فوراً گوگل پہ سرچ کریں گے تو وہاں آ جائے گا ولی قندھاری 1552 میں فوت ہوئے، وہ غلط ہے۔ اگر آپ مؤرخین کو دیکھتے ہیں تو وہ یہ واقعہ ہمیں کہیں اور جو جنم ساکھیاں ہیں ان کے اندر نہیں ملتا، بلکہ جس جنم ساکھی میں ملتا ہے اس کی چار جلدیں پہلے شائع ہو چکی ہیں، ان میں کہیں نہیں ملتا۔ 1930 والی جلد میں ایک دم سے یہ واقعہ درج کر دیا جاتا ہے۔ تو اس لیے یہ واقعہ ٹھیک نہیں ہے۔ ہاں، کچھ اور وجہ ہوگی اس۔ السلام علیکم بھئی سجنو۔ اوہ کہندے نیں نا، بولے سنن قوالیاں تے گونگے گان ہیر، لولھے کھیڈن فٹبال تے گنجے واہن چیر۔ لو جی، اوہی نوبت آ گئی جے جس وقت توں میں ڈرنا ہاں۔ تے میں اک ویڈیو 4 دن پہلاں اپلوڈ کیتی سی تے جو میں تحفظات دا اوہدے وچ اظہار کیتا سی کہ یار ایہہ کم نہیں ہونا چاہیدا، تے اوہی کم ہو گیا۔ اک اک لفظ اس ویڈیو دا سن لوو تے ایہہ جیہڑی ہن میں گل کرن لگا واں، تے خدا دا ناں جے، ایہدے تے ہی عمل کر لیا جے۔ تے جتھے جتھے تہاڈی آواز پہنچدی جے نا، تے اپنا احتجاج ضرور ریکارڈ کرایا جے۔ تے جے اگر ایہناں لوکاں تک میری ویڈیو پہنچدی ہے جنہاں نے ایہہ ویڈیوز بنائیاں نیں، تے تہاڈے اگے وی ہتھ جوڑ کے گزارش ہے کہ خدا دا ناں جے، ایہہ جیہڑی کوئی محبت پیار دی فضا جیہڑی بنی ہے، ایہنوں بنی رہن دیو۔ ایہہ تسیں دوویں قوماں نوں اک دوسرے دے سامنے نہ لیاؤ۔ ایہہ لوکاں نوں نہ موقع دیو کہ اوہ وچ آ کے فیک آئیڈیاں دے وچوں فیر تہانوں کمنٹس کرن۔ یعنی کمنٹس ہونے تے کمنٹس نیں، لیکن نا زبان دا وار جیہڑا ہوندا نا، اوہ تیر دے وار توں زیادہ خطرناک ہوندا۔ تے اوہدا میں تے راتیں تھوڑا جیہا جائزہ لے لیا کہ کیسے کیسے وار ہوئے نیں۔ ایسی ایسی کتاباں دا ذکر اوہدے وچ، واللہ اعلم لکھیا تے اوہنے سنگھ ہی سی کمنٹ کرن والے نے۔ ہن پتہ نہیں اوہ پچھے سنگھ سی، کیونکہ اک ایہہ وی چڑھدے پنجاب دے وچ پایا جاندا کہ کئی دوسری قوماں دے وی بندے جیہڑے نیں فیک آئیڈیاں دے اتوں اوہناں نے اپنے سرداراں دے ناں توں آئیڈیاں بنائیاں نیں تے اوہ آ کے کمنٹس کر دیندے نیں، جیہدی وجہ توں انتشار پھیلدا۔ جنہاں نوں اس ویڈیو دی سمجھ نہیں آن ڈئی، اوہناں واسطے میری اک پہلی ویڈیو وے جیہڑی 4 دن پہلاں میں اپلوڈ کیتی ہے، ڈسکرپشن دے وچ اوہدا میں لنک دے دیاں گا، تسیں اوہ جا کے ویکھ لیا جے۔ تہانوں تھوڑا جیہا میں ایہدا پس منظر خلاصہ دسدا چلاں کہ اک پاکستانی چینل دے اتوں اک ویڈیو اپلوڈ ہوندی ہے، جیہدے وچ پاکستان دے بڑے اچھے تے بڑے مشہور تاریخ دان جیہڑے نیں ذیشان حسین، اوہناں نے اک پوڈکاسٹ دے وچ ایکسپلین کرن دی کوشش کیتی ہے بابا گرو نانک دی شخصیت نوں۔ تے میرا اوہدے تے ایہہ اعتراض سی کہ بھائی توں ہسٹری دان ایں، توں ہسٹری دی گل بڑی اچھی کر سکنا ویں، تے اوہ کر۔ ایہہ بابا گرو نانک جی دا ذکر کرنا ایہہ احتیاط والا معاملہ وے، کیونکہ اوہ اک مذہب دے جیہڑے نیں پیشوا نیں تے اوہناں دے فالوورز پوری دنیا چ پائے جاندے نیں۔ کل نوں اوہناں دے مذہب دا کوئی منن والا بندہ ساڈے نبی دے بارے دے وچ گفتگو کرے، بھاویں چنگی کیوں نہ کرے، اوہنوں غریب نوں کی پتہ کہ ساڈے جیہڑے نیں قانون قاعدے کی نیں اپنے نبی دی ذات دے بارے چ، اوہنوں تاں پتہ ہی نہیں اس گل دا۔ ایہہ اک مسلمان نوں ہی پتہ ہونا نا۔ تے اوہ جس ڈر توں یا جس چیز دا تحفظات دا میں اظہار کیتا سی تے کم اوہی ہو گیا۔ راتیں میرے نظر دے وچوں ایہہ ویڈیو گزری جیہڑی تسیں سٹارٹ دے وچ کلپ ویکھیا ہونا۔ تے ویکھو، جیہڑی میں مثال دتی ہے کہ گنجے واہن چیر، یعنی کہ مسلماناں دے نبی دی شان یا مسلماناں دے نبی کون سن، کتھے پیدا ہوئے تے کس طرح اوہناں نے زندگی بسر کیتی، ایہہ اک میڈیا تے بہہ کے عام سکھ جیہڑا ہے اوہ دسے گا۔ تے بابا گرو نانک کی سن، ایہہ میڈیا تے بہہ کے، ٹی وی تے بہہ کے اک پاکستانی ہسٹری دان دسے گا۔ یعنی دوواں نوں الف توں بے دا نہیں پتہ۔ جے تسی اگر مذہبی لحاظ نال ویکھیا جائے تے دوواں نوں الف تے بے دا نہیں پتہ، تے لیکن اوہناں نے زبان کھول لئی تے بولی جاندے نیں پئے۔ ہن میں کہواں گا اوہناں مسلماناں نوں، خاص طور تے اوس چینل والے نوں، کہ لو ہن جا کے ویکھو تے تھلے کمنٹس پڑھو، لوکی کی کمنٹس کرن ڈئے نیں۔ ہن سارے مسلمان چیکاں ماردے نیں پئے کہ ایہہ گل غلط اے، ایہہ توں انج نہیں سی کرنی۔ تے تسی جنا مرضی کلپو۔ 4-5 دن پہلاں جدوں تسی ویڈیو بنائی، تسی توں مراد کہ پاکستانی چینل نے اپلوڈ کیتی، تے اوہدے تے اوہ سکھ ویر آ کے کمنٹس کردے سن پئے کہ تسی غلط دسن ڈئے او۔ کہ اوہنے اک پروگرام اوہدے تے کیتا، ہن اوہنے جیہدے اتے سارے سکھ جیہڑے نیں اوہ متفق نیں تے اوہ بڑی عقیدت تے احترام دے نال جاندے وی نیں پنجہ صاحب، اوہنے پنجہ صاحب دی وی ہسٹری، ضرباں تقسیماں دے کے تے اوہنے کہیا، نہیں جی، اوس فلاں سن دے وچ پیدا ہوئے تے فلاں سن چ فوت، لہٰذا سارا واقعہ جھوٹا ہے اوہ پنجہ صاحب والا۔ اوہ جھوٹا ہے، سچا ہے، ساڈا اوہدے نال کوئی کنسرن نہیں۔ اوہناں دی عقیدت تے احترام ہے۔ تے جس طرح اسی اپنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے چ کہنے نا کہ محبوب دیاں شاناں جیہڑیاں نیں نا، اوہ تول تول کے نہیں منیاں جاندیاں، اوہ دل کھول کے منیاں جاندیاں نیں۔ تے جس طرح اسی اپنے محبوب دیاں شاناں دل کھول کے مننے آں، کئی چیزاں عقل توں بالاتر ہوندیاں نیں، لیکن جدوں اوہ گل قرآن حدیث دی آ جاوے تے ساڈے تے لازم ہوندا ہے کہ اسی اوہنوں منیے بطور مسلمان۔ دوسرے بندے دی عقل چ آوے یا نہ آوے، اسی اوہدے ذمہ دار نہیں، لیکن ساڈے واسطے ساڈی حجت ساڈا قرآن ہے، حدیث ہے۔ جدوں قرآن حدیث دی گل آ گئی، قرآن حدیث نے فرما تا کہ ایہہ واقعہ اس طرح ہی ہویا تے اوہ اسے طرح ہی ہویا، اساں اوہنوں مننا ہے، ساڈے ایمان دا حصہ ہے۔ تے اگر کوئی سکھ ازم دے وچ اس طرح دیاں اوہناں دیاں مثالاں موجود نیں تے اسی کون ہونے آں اوہنوں جا کے آکھن والے؟ اوہناں دے محبت دا معاملہ ہے، اوہ اپنے محبت، عقیدت، احترام رکھدے نیں تے اوہناں نوں کرن دیو۔ تہاڈے کول تاں نہیں اوہدی پچھ ہونی۔ تے تسی جناب ہن اوتھے اک ویڈیو تے نہیں رکے، تساں ہور ویڈیو پا تی تے اگے کیو دے وچ پتہ نہیں کنیاں کو لگیاں نیں۔ اسے طرح ہی ہن دوسرا چینل جیہڑا ہے، جوت ٹی وی آسٹریلیا، ایہناں نے وی شروع کر دتا ہے۔ ایہہ اک پہلاں وی اک روش شروع ہوئی سی۔ تسی جیہڑے لوک ٹک ٹاک دے اتے ایکٹیو نیں، کہ اک پاکستانی لڑکے سن کسے یورپ کنٹری دے وچ، تے اسے طرح کچھ انڈین سن، تے اوہناں نے اوہ کفر بکیا اک دوسرے دے خلاف کہ دوواں طرفاں دے ذمہ دار بندیاں نے آ کے تے اوہناں دا معاملہ ختم کرایا سی۔ تے میں پچھلی ویڈیو دے وچ وی ایہی گل کہی سی کہ ایہہ میڈیا دے وار توں سانوں بچنا چاہیدا ہے۔ دوواں پاسوں بڑا خطرناک وار ہے میڈیا دا۔ اک خاص موقعے دے اتے کہ جدوں کہ محبت تے پیار دی فضا قائم ہوئی ہے دوویں پنجاباں دے وچ، تے اس وقت دے اتے آ کے ایسے حساس موضوع دے اتے ویڈیو اپلوڈ کرنا، جیہڑا کہ دوواں طرفوں سراسر زیادتی۔ اودن میں اک طرفوں کہی سی، ہن دوواں طرفوں سراسر زیادتی ہے۔ لہٰذا اس ویڈیو نوں ریموو کرو، تے جنہاں پہلی ویڈیو میری نہیں ویکھی، جیہڑے مدے دا صحیح طرح نہیں پتہ، اوہدا میں لنک ڈسکرپشن چ شیئر کر دیاں گا، تے اوتھے جا کے ضرور شیئر کریا جے۔ تے میں پہلی ویڈیو چ وی کہیا سی کہ کمنٹس راہیں اپنا اظہار ضرور کریا کرو کہ ایہہ تسی گل صحیح کیتی ہے یا غلط کیتی ہے، تاکہ اسی وی اپنی اصلاح کر سکیے۔ رب راکھا۔